یا رسول اللہ حبیب اللہ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین علیہ وعلا آلہ واصحابہ وازواجہ وبناتہ واہل بیتہ واہل طاعتہ وعلماء وأولياء أمته وأهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اچھا والصلاة والسلام يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله صلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله يا صاحب الجمال ويا سيد البشر بوجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکماله کشف الدجى لہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ واصحابہ وسلموا تسلیما الصلاة والسلام وعلى آلک واصحابک یا حبیب اللہ تسی بھی پڑھ لو الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ مشکل میں سب نے تجھ کو پکارا پروردگارا مشکل میں سب نے تجھ کو پکارا پروردگارا پروردگارا
اور موسیٰ نبی کا سارا قبیلہ اللہ تیرے کرم سے دریا سے گزرا. ہاں موسیٰ نبی کا سارا قبیلہ تیرے کرم سے دریا سے گزرا. تو چارہ گر ہے، تو چارہ گر ہے، کر کوئی چارہ پروردگارا، پروردگارا، اے حمد باری تعالیٰ دے جملے شروع کرن دی ایک مقصد ہے. ایک تے میرے موضوع دے مطابق دوسرے نمبر تے دل وچ ہمیں خیال آیا ہے اوتھے حاجی لبیک اللہم لبیک، وہ اتھوں دے قانون دے مطابق اپنے رب نو یاد کر رہے ہیں. اسی ایتھے اپنی زبان چ بہ کے رب نو یاد کرنے ہیں. اللہ نو ساری زباناں ہوندیاں نے. مل کے پڑھو پروردگارا، مشکل میں سب نے تجھ کو پکارا، پروردگارا، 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 پروردگارا. اور یعقوب کو دی غم سے رہائی، اجڑی ہوئی دنیا پھر سے بسائی. یعقوب کو دی غم سے رہائی، اجڑی ہوئی دنیا پھر سے بسائی. تیرے سوا اللہ، تیرے سوا کوئی نہیں ہمارا، پروردگارا، پروردگارا، پروردگارا. مشکل میں سب نے تجھ کو پکارا، پروردگارا، پروردگارا، پروردگارا. اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود و سلام لجپال کریم آقا دی بارگاہ ناز دے اندر ہدیتاً توفتاً عاجزانہ مسکینانہ پیش کرنے تو بعد گرامی قدر احباب، واجب الاحترام بزرگوں اور دوستوں، بھائیوں، ساتھیوں، ماہ ذی الحج شریف بالکل قریب ہے، بلکہ عرب وچ تے چند نظر آ گیا ہے. انشاءاللہ کل دا دن ساڈے بھی ماہ ذی الحج شریف دا ہوئے گا. سب نو اس ماہ مبارک دی ماہ مبارک دی آمد مبارک ہوئے. اور جدوں راتی چند دی خبر سنو تے ضرور پڑھیا جے اللہم اجعل اہلہ علینا بالامن والسلام. یہ دعائے چند ویکھن دی، اللہم اجعل اہلہ علینا بالامن والسلام. یہ دا اردو ترجمہ اے اللہ یہ چڑھن والا چند ساڑھے واسطے امن و سلامتی دا پیغام بنا دے. میرے بھائی، ماہ ذی الحج شریف دے اندر مومنین ویسے تے سارا سال ہی عبادات دا سلسلہ چل رہا ہے، لیکن اس ماہ مبارک دے اندر کچھ عبادات خاص ہوندیاں نے، جویں کہ حج دا موقع ہوندا ہے. یہ صرف ذی الحج دا ہی خاصہ ہے. اسی طرح ہی قربانی ہے، یہ صرف حج دا ہی خاصہ ہے. لیکن خوش قسمتی یہ وے، انداز کوئی بھی ہوئے، طریقہ کوئی بھی ہوئے، اللہ نے حضور دے غلاماں نو بخشن دے بڑے طریقے رکھ چھڑے. یہ مختلف انداز نے حضور دے غلاماں تے کرم فرمان دے، مہربانیاں کرن دے. میرے بھائی، پوری دنیا تے اس ماہ مبارک دے اندر حضرت جناب ابراہیم
خلیل اللہ علیہ السلام خلیل الہی آپ دی یاد دے اندر قربانیاں دا اہتمام ہوندا ہے اور گلی گلی کوچا کوچا حضرت جناب خلیل علیہ السلام دی آپ دا ذکر خیر ہوندا ہے۔ اج دی نشست دے اندر انشاءاللہ حضرت خلیل علیہ السلام دا ذکر کران گے اور آئندہ جمعہ حضرت ذبی علیہ السلام حضرت اسماعیل دا ذکر خیر کران گے۔ میرے بھائی، اللہ رب العزت جڑی لا ریب کتاب چوں میں آیت بینہ پڑھیے، پروردگار نے فرمایا اِذ قال لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ۔ جدو ابراہیم دے رب نے فرمایا اسلم، ابراہیم جھک جا، میری بارگاہ وچ جھک جا، اپنی گردن جھکا دے، تے حضرت خلیل علیہ السلام دا جواب کیے قال اسلمت لرب العالمین، فرمایا میں اس رب دے سامنے جھک گیا جیڑا رب ساری کائنات دا پالن والا ہے۔ اس پالن ہار رب دے سامنے میں خلیل جھک کے اللہ دی وحدانیت دا، او دی الوہیت دا، او دی قدرت دا اور او دے فرامین دا اقرار کرنا پیا۔ یہی پیغام تینوں تے مینوں ہے کہ جدو اللہ دا فرمان آئے، اللہ دا پیغام آئے، بندے اپنی گردن جھکا دے، جھک جا اللہ دی بارگاہ وچ، اور یاد رکھو جڑے جھکن والے ہوندے نے مرتبے اللہ انہاں نوں عطا فرماندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام 120 سال دی زندگی جناب حضرت ابراہیم علیہ السلام دی، اور جس دور دے اندر، جس زمانے دے اندر حضرت ابراہیم نے اکھ کھولی، وہ دور وقت دے بادشاہ نمرود دا دور ہے، جدے بارے وچ جدی عمر دے بارے دو قول ملتے ہیں۔ ایک قول وچ مفسرین نے لکھیا کہ وہ دی عمر 800 سال سی، دوسرے قول وچ لکھیا کہ وہ دی 1000 سال عمر سی۔ ہن 1000 سالہ دور یا 800 سالہ دور اس نمرود بے ایمان دا، یاد رکھو جنی دیر نمرود، اچھا ایک اور بات میں عرض کر جاواں، تاریخ دا پہلا بادشاہ ہے جی دی پوری دنیا تے حکومت سی، اور میں اتھوں تک بھی پڑھیا ہے کہ نمرود تو پہلے دنیا وچ بادشاہت دا تصور کوئی نہیں سی، نہ کوئی بادشاہ، نہ کوئی وزیر، نہ کوئی مشیر، کوئی تصور نہیں سی۔ ان نمرود پہلا شخص سے تاریخ عالم دے اندر جڑا پہلا بادشاہ گزریا ہے، اور اللہ نے انج دی بادشاہت دیتی کہ پوری دنیا تے حکومت سی، پوری دنیا دا بادشاہ سی۔ جدو پوری دنیا دا بادشاہ بن گیا تے اعلان کی کردا ہے انا ربکم الاعلی، لوگو مینوں رب منیا کرو، میں ہی تہاڈا رب ہاں۔ بلکہ انہیں اپنے علاقے دے اندر ایک اور چرچا اپنا کروا دیتا، لوگاں نو سرکاری کھانا دیندا سی، سرکاری لنگر دیندا سی، اور لوگاں چ اعلان کرنا کہ میرے دربار وچ آؤ تے سرکاری لنگر لے جاؤ۔ جس بندے نے سرکاری لنگر لین جانا، انہوں نمرود نے سوال کرنا تیرا رب کون ہے، تیرا رب کون ہے؟ جے تے انہیں آکھنا کہ میرا رب خدا ہے، میرا پالن ہار میرا رب ہے، انہوں کھانا نہیں سی دیندا، تے جنہیں کہنا میرا رب تو ہے، انہوں پر پر کے کھانا دیندا سی۔ انہیں گئے گزرے دور دے اندر، اللہ اکبر، توجہ کرو جنہیں میں بات سمجھانا چاہنا، اور دل دیاں تختیاں کھول کے اس نقطے نو سمجھو۔ جنی دیر تک نمرود اپنے آپ نو کہندا رہا میں رب ہاں، رب نال متھا لا کے، رب نال مقابلہ کر کے، اللہ دے سامنے آ کے مخلوق نو اے زور دے رہا کہ میں رب ہاں، مینوں منو، اونی دیر تک اللہ نے چھٹی دے چھڑی، کھل دے چھڑی، رسی ٹھلی کر چھڑی، لیکن جدو نبی دا مقابلہ کیتا ہے اللہ نے تباہ و برباد کر دیتا ہے۔ اللہ نے اپنے سامنے متھا لایا تے کچھ نہیں آکھیا، رزق اور ودا کے دیتا ہے، اور زیادہ کر کے دیتا ہے، لیکن جدو نبی دی گستاخی تے آیا، جدو نبی دے مقابلے وچ آیا، حضرت ابراہیم علیہ السلام نو اذیتاں تے تکلیفاں پہنچائیاں، پھر رب نے انج دا ذلیل کر کے مارے ہے۔ صرف نمرود نہیں، فرعون نو پڑھ لو، فرعون بھی آندا سی انا ربکم الاعلی، جنی دیر رب ہون دا دعویٰ کردا رہا ہے، اللہ نے کچھ نہیں آکھیا، لیکن جدو نبی نال متھا لایا رب نے ڈوب کے مار چھڑیا۔ حضرت شعیب دی قوم نو دیکھ لو، جناب شعیب علیہ السلام دی قوم آندی سی رب ہے ہی کوئی نہیں، اسی کسے رب نو نہیں مانتے، جدو رب دا انکار کیتا ہے اللہ نے کچھ نہیں آکھیا، جدو نبی دا انکار کیتا ہے حضرت شعیب علیہ السلام، اللہ نے پوری بستی نو تباہ و برباد کر دیتا ہے۔ اسی طرح ہی حضرت لوط علیہ السلام دی قوم، اللہ دا انکار ہے لیکن رب نے کچھ نہیں آکھیا، جدو نبی نال متھا لایا ہے اللہ نے تباہ و برباد کر دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے دور دے اندر نمرود
اللہ دے مقابلے وچ آیا رب نے کچھ نہیں آکھیا، جدو نبی دے مقابلے وچ آیا تباہ و برباد کر دیتا۔ مکے دے مشرک لوگ نبی دے آن تو پہلا اپنے آپ نو بڑا بڑا خدا بھی تسلیم کر دے سن، بڑا بڑا چودھری تے آقا تسلیم کر دے سن۔ جدو نبی نال متھا لایا تباہ و برباد ہو گئے۔ مسئلہ سمجھ آ گیا، جڑا رب نال مقابلہ کرے رب چھٹکارا دے چھڑ دے، پر نبی دا بے ادب ہوئے اللہ کدے بھی معاف نہیں کردا۔ جڑا نبی دا بے ادب ہوئے کسے دور نو پڑھ لو، حضرت خلیل علیہ السلام، جناب ابراہیم علیہ السلام دے زمانے دے اندر۔ اچھا ایک اور چیز بھی میں عرض کردہ جاواں ابتدا وچ، پروردگار نے جنہیں انسان پیدا کیتے نے ہر انسان نو کدے نہ کدے آزماندا ہے، ہر انسان دے اوتے آزمائشاں آوندیاں نے۔ یہ اپنے ذہن چو کڈ چھڑو کہ بھئی اسی عام آدمیاں دے ساڈی آزمائش نہیں، دنیا دے ہر انسان دی آزمائش ہے، اور قرآن دی وضاحت کرتا ہے۔ پڑھیے قرآن، آکھو سبحان اللہ۔ کائنات دا ہر انسان او دی آزمائش ہے، انداز وکھرا ہے، رنگ وکھرا ہے، طریقہ وکھرا ہے، سلسلہ وکھرا ہے، لیکن کائنات دے ہر انسان دی آزمائش ہے۔ پروردگار فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم ارشاد فرماتا ہے الف لام میم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون۔ پروردگار فرماتا ہے دنیا دے لوگوں ذہن وچ رکھو، میں جنوں پیدا کیتا ہے، میں جنوں دنیا تے بھیجے ہے، میں جنوں دنیا تے بھیجے ہے پھر ایمان بھی لے آیا۔ اللہ فرماتا ہے میں ہر ایماندار نو آزمانا، ہر مومن دی آزمائش کرنا۔ میں کیا پروردگار عالم ہر مومن دی پیدائش، ہر مومن دی آزمائش کیویں کرنا ہے یا اللہ کنج آزمانا ہے۔ پروردگار فرماتا ہے 5 امتحان میں ہر بندے کو لینا، ہر انسان کو 5 امتحان لینا۔ یا اللہ کیڑے کیڑے امتحان نے؟ پروردگار فرماتا ہے میرا قرآن پڑھ، میرا قرآن پڑھ۔ اللہ دا قرآن فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ اللہ اونچا بولو سارے۔ اللہ فرماتا ہے میں 5 امتحان لینا سب کو لوں۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، پہلا امتحان خوف دینا، دوجا امتحان والجوع بھوک دینا، تیجا امتحان وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ مال دے کے کھو لینا، چوتھا امتحان وَالْأَنفُسِ جاننا دے کے کھو لینا، پنجواں امتحان وَالثَّمَرَاتِ اے پھل، پھلا تو مراد اے پھل فروٹ نہیں، پھلا تو مراد اپنیاں نعمتاں دا بدلہ، نعمتاں دا صلہ۔ اللہ فرماندا کدے بندہ محنت کردا میں او دے صلے او دی محنت دے مطابق اپنی مرضی نال اونوں صلہ دینا، اے میری آزمائش ہے۔ ہن 5 قسم دیاں آزمائشاں ہر انسان تے اوندیاں نے، اور یہی 5 آزمائشاں اللہ نے ابراہیم کو ملیاں سن۔ یہی 5 آزمائشاں۔ ہن تیری تے میری زندگی ہے 20 سال 30 سال 50 سال 100 سال ود تو ود۔ حضرت ابراہیم دی زندگی سی 120 سال۔ کنی زندگی؟ بولو بولو کنی؟ ہن 120 سالہ دے اندر اللہ کدے خوف دا امتحان دیندا ہے، ابتدائی خوف دی آ گئی۔ حضرت ابراہیم دی پیدائش دے ویلے جدو نمرود نو پتہ چلیا کہ ایک ایسا بچہ پیدا ہوئے گا جڑی میری سلطنت تباہ کر دے گا، ابتدا وچ ہی خوف آ گیا۔ اگو دوجی آزمائش اللہ فرماندا ہے والجو بھوک دے کے حضرت ابراہیم نو پنڈ قبیلہ خاندان چھڈنا پہ گیا، ہر شے چھڑ دیتی بچپن دے اندر ہی۔ اگے فرمایا تیسری چیز وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ مال دے کے کھو لینا۔ حضرت ابراہیم علیہ السلام دے ابے دی بڑی جائیداد سی، لبا ککھ نہیں ملیا۔ اگے نمبر 4 والانفس جانا دے کے کھو لینا، ماں باپ ہون دے باوجود ابراہیم علیہ السلام نو کلیاں رہنا پیا،
اگے بس ثمرات حضرت ابراہیم علیہ السلام نو طرح طرح دے پھل طرح طرح دیاں آزمائشاں دین تو بعد اللہ کریم نے اپنی مرضی دے صلے عطا فرمائے نے، اپنی مرضی دے صلے عطا فرمائے۔ ہن توجہ کرنا مسلمان، جناب ابراہیم علیہ السلام پنجے امتحان دے کے 120 سالہ زندگی دے اندر جناب خلیل پنجے امتحان دے کے پاس ہو کے آندے نے مولا امتحان تو دینا ہے، اللہ آزمائشاں میں دینا رہا، پرچے تو دینا رہا ہے، حل میں کردہ رہا، یا اللہ سارے پرچے حل کر کے سارے امتحانہ جو پاس ہو کے اللہ جدو بچہ پاس ہوئے، یا اللہ بچہ پاس ہوئے مولا پھر صلات انعام ملتا ہے، یا اللہ مینوں انعام کی ملے ہے؟ پروردگار فرماتا ہے ابراہیم تیرا پہلا انعام ہے، تیرا پہلا انعام ہے، یا اللہ کیڑا انعام ہے؟ فرمایا ساری کائنات تے میں نبی بھیجے، کسے نبی دیاں نسلاں وچ نبی نہیں، فرمایا تیرا پہلا انعام ہے ابراہیم تو بھی نبی ہوے گا، تیرا پتر بھی نبی ہوے گا، تیرا پوترا بھی نبی ہوے گا، تیرا پڑ پوترا بھی نبی ہوے گا، تیرے پڑ پوترے دا پتر نو بھی میں اللہ نبوت عطا فرما دیا۔ پانچ نسلاں حضرت ابراہیم دیاں نبیاں وچ آئیاں نے۔ اور دیکھو ایک عام جھٹکی جی مثال دے میں ساتھی جائی، کسے خاندان دا کوئی ایک بندہ ایس ایچ او لگ جائے نا تے پیر زمین او خیر چاچے دا پتر ایس ایچ او ہے، یا کوئی وزیر ہو جاوے او خیر مامے دا پتر وزیر لگا خیر ہی کر لیں گے تے بچ جائیں گے۔ اگر ایک ایس ایچ او ہوئے خاندان وچ یا ایک وزیر ہوئے تے پیر سارے خاندان دے زمین تے نہیں لگ دے، وہ اس خاندان دا کی عالم ہوئے گا جدے وچ 5 پشتہ نبی پیدا ہوندے رہے ہیں، 5 پشتہ نبی ہوندے رہے۔ حضرت خلیل علیہ السلام اللہ اکبر کبیرہ، یا اللہ اس انعام تے میں راضی نہیں، اللہ ہور چاہیے ہے، اللہ ہور انعام چاہیے، امتحان ایڈے ایڈے وڈے، پروردگار یا اللہ ہور انعام چاہیے۔ اللہ کریم فرماتا ہے میرا خلیل میں ہور انعام دے دینا۔ دوسرا انعام پروردگار عالم فرماتا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ حضرت ابراہیم علیہ السلام نو پروردگار فرماتا ہے اے میرے خلیل پیغمبر امتحانہ جو پاس ہویا ہے، 5 امتحان دیتے نہیں، دوسرا انعام میں تینوں ساری کائنات دا امام بنا دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے یا اللہ اے بھی تھوڑا ہے، یا اللہ اے انعام بھی تھوڑا ہے، اللہ اور انعام عطا کر دے۔ پروردگار فرماتا ہے میرے خلیل پیغمبر میں تینوں تیجا امتحان دے، تیجا انعام دے دینا۔ اللہ فرماتا ہے پڑھو میرا قرآن، اللہ فرماتا ہے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ فرمایا میرے خلیل تریجا انعام ہے، میں تینوں اپنا یار بنا لیا ہے، تینوں اپنا خلیل بنا لیا ہے۔ جناب ابراہیم آندے نے مولا امتحان 5 لینی، انعام 3 پیا دینا ہے۔ پروردگار فرماندا ہے اور انعام للہ ہے، اور انعام للہ ہے، یا اللہ اور کیڑا انعام ہے؟ پروردگار فرماندا ہے میرا قرآن پڑھ، اللہ فرماندا ہے ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ پروردگار فرماتا ہے چوتھا انعام لے لے، میں اپنا آخری نبی محمد عربی تیری نسل وچوں پیدا کراں گا، تیری اولاد وچوں پیدا کراں گا۔ جناب خلیل علیہ السلام بولے آندے نے مولا امتحان 5 نے، انعام 4 ہوئے نے، اللہ 5واں امتحان کھیڑا ہے۔ اے سارے امتحان میری زندگی دے اندر نے، یا اللہ میری جان تو بعد، میرے جان تو بعد کیڑا انعام ملے گا؟
پروردگار فرماتا ہے خلیل پیغمبر امتحان 5 دیتے نہیں، 5واں انعام لے لے یا اللہ 5واں انعام کیڑا ہے؟ پروردگار فرماتا ہے جدو اے میرے خلیل پیغمبر دنیا تو ٹر جائے گا، میرے نبی دی امت پیدا ہوئے گی، میرے نبی دی امت دے، میرے محمد دی امت دے معصوم بچے، چھوٹے بچے دنیا تو ٹر جان گے۔ اے ابراہیم اونا بچیاں دی نگرانی میں تیرے ذمہ لا دینا۔ اللہ اکبر۔ ہن 5 امتحان تے 5 ہی انعام۔ پہلا انعام کیے تینوں امام بنایا ہے، اور یہ سارے قرآن میں ذکر ہے، میں قرآن دی آیتاں پڑھیاں نے۔ پہلا امتحان کہ تینوں امام بنایا ہے، دوجا امتحان کی فرمایا کہ میں تینوں خلیل بنایا ہے، پھر فرمایا میں اپنے نبی نو تیری امت چو پیدا کیتا ہے۔ یا اللہ راضی نہیں، فرمایا پھر جدو میرے یار دے امتیاں دے چھوٹے بچے معصوم دنیا تو ٹر جان گے، ابراہیم تو اونا دی تربیت کریا کرے گا۔ جنہ لوگاں دے چھوٹے بچے دنیا تو فوت ہو گئے نے، یاد رکھو آج حضرت ابراہیم تے حضرت سارہ دی گود دے اندر کھیل دے نظر آتے ہیں۔ یہ حضور دا فرمان ہے، میرے نبی نے فرمایا میرے امتیاں دے چھوٹے معصوم بچے جڑے دنیا تو ٹر جان گے، جنت وچ ماں باپ دے آن تو پہلا حضرت ابراہیم تے حضرت سارہ ماں باپ بن کے شفقت عطا فرما دے رہے۔ یہ حضرت خلیل علیہ السلام دی زندگی ہے، اور خلیل نے بھی تے زندگی دی انتہا کر چھڑی نا اس رب نال، آپ نے بھی تے امتحان دین دی انتہا کر چھڑی۔ جدو حضرت خلیل علیہ السلام دی پیدائش دا ویلا نا تے بادشاہ دا جی میں ایسا بچہ ہی نہیں پیدا ہون دینا جیڑا میری سلطنت دے اندر دخل اندازی کرے، جیڑا میری سلطنت تو تباہ و برباد کرے۔ حضرت ابراہیم علیہ السلام دی والدہ، ہن جس رات اے اعلان ہوندا ہے اس رات حضرت ابراہیم ماں دے شکم دے اندر آ جاندے ہیں، ماں دے شکم دے اندر آ گئے۔ ماں نو سوچ پہ گئی کہ لکھاں بچے قتل ہو رہے نے، لکھاں بچے قتل ہو رہے نے، تے میرا بیٹا بھی پیدا ہویا تے میرا بیٹا بھی قتل ہو جائے گا، انہوں میں شہید کر دیتا جائے گا۔ رو کے آندیاں نے مولا میں کی کراں؟ فرمایا تو گھبرا نہ، تو عام نہیں میرے نبی دی ماں ہے، تو میرے نبی دی ماں ہے۔ یا اللہ میں کی کراں؟ فرمایا جدو ویلا گزاری جا تیرے تے کسے دی نظر ہی نہیں پین دے، تیرے تے کسے دی نظر ہی، یا اللہ باہر کتیاں وانگو پھر دینے پہ کسے نے مینوں ویکھ لیا۔ فرمایا اے میرے نبی دی ماں گھبرا نہ، تو کسے دے کولوں لنگ دی جائیں گی، انج پردے پا دیاں گے، اکھاں تو انیاں کر دیاں گے، کیونکہ میں نبی نو کائنات وچ پیدا فرمانا۔ اور اس طرح ہی ہوندا رہا ہے۔ تاریخ سیرت دیاں کتاباں پڑھو، تاریخ دیاں کتاباں پڑھو، حضرت ابراہیم دی اماں بازاراں چوں گزردیاں نے، کسے دی حالانکہ حاملہ خاتون ہوئے او دے اثرات نظر آوندے نے، لیکن حضرت ابراہیم دی ماں گزردیاں نے کسے نو پتہ ہی نہیں چلدا۔ وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ۔ اللہ فرماندا پردے پا دیاں گے، ویلا گزر دیاں۔ جدو حضرت ابراہیم دی ولادت دا ویلا قریب آیا نا تے حکم ہویا اے ابراہیم دی ماں جنگل میں چلی جاؤ، غار میں چلی جاؤ، اتھے میرا نبی پیدا ہوئے گا۔ ان حضرت ابراہیم دی والدہ محترمہ پیدائش تو 7 دن پہلا، بعض روایات میں 3 دن دے الفاظ ہوندے نے، اب 3 دن پہلا اس غار میں چلیاں گئیاں، جا کے ڈیرا لایا، ویلا گزریا، اللہ دا نبی دنیا تے تشریف لایا ہوتا ہے۔ اور آنکھوں تے اتھے بھی قرآن پڑھا، آنکھوں سبحان اللہ۔ نمرود کی کردا ہے کہ میں ایسا بچہ پیدا ہی نہیں ہون دینا جڑا میری سلطنت نو تباہ کرے، جڑا میری سلطنت تے حرف آوے۔ اللہ دا قرآن فرماتا ہے، اللہ دا قرآن فرماتا ہے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ پروردگار فرماتا ہے مشرک کافر کوشش کر دے نے میرے نور نو بجھانا چاہتے نے، اللہ فرماتا ہے میرا نور کوئی بجھا نہیں سکتا۔ میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ کھڑی دا بے تاج بادشاہ میاں صاحب رحمت اللہ علیہ دا ترجمہ کیویں فرماندے نے؟ آپ فرماندے نے دم دم روے ہوئے خیال دلیں وچ
دم دم روے ہوئے خیال دلے وچ تے ہور نہیں کچھ سوچے دا ہو جس دیوے نوں او آپے بالے پھر نہیں کسے تو او بجھے دا حضرت ابراہیم دی ولادت ہو گئی ہن ماں نے پہلے دن دودھ پلایا تے واپس آ گئی حکم ہویا کہ 3 دن جانا نہیں ہن آخر ماں سی دل وچ خیال آیا پہلے دن دا بچہ ہے میں اکو باری دودھ پلایا تے پتہ نہیں ہن بچے دا کی حال ہوئے گا تے کی بنے گا اللہ کریم نے کیسا انتظام کر دیتا کہ اسے پہاڑ دے اگے ایک پتھر آ ڈگا رستہ بند ہو گیا ابراہیم دی ماں گزریاں پتھر بند ہو گیا آندیاں نے مولا پتھر اگے دے چھڑیا میرے کو تے ہٹایا ہی نہیں جائے گا فرمایا جے اگے رستہ بند میں کیتا ہے تے کھول بھی میں ہی دوں تو گھبرا نہ حضرت ابراہیم دی والدہ 3 دن تو بعد آئیاں تے جناب خلیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام منہ میں انگلی پائی بعض کتابوں میں چاہتا ہے 2 انگلیاں پائیاں بعض کتابوں میں چاہتا ہے کہ انگوٹھا پایا انگوٹھا پا کے چوستے ہیں تے فرماندیاں نے میں بینی ہاں کہ جی میں حضرت ابراہیم لب ہلا رہے ہیں اپنے منہ نو حرکت دے رہے ہیں فرماندیاں نے جدو میں انگوٹھا کھچنی ہاں اللہ اکبر کبیرہ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ کی لکھتے ہیں فرماندے نے انگوٹھا کھچنی ہاں تے انگل ایک کے تے نیرہ 2 پہیاں وگ دیاں انگل ایک کے تے نیرہ 2 ایک دودھ دی نہر آ رہی ہے ایک شہد دی نہر آ رہی ہے واہ میرے مولا تیریاں شانہ ہن حضرت ابراہیم دی والدہ جدو جناب ابراہیم دا چہرہ رج کے ویکھیا نا تے بڑی حسین سن حسن دا عالم ایسی کہ حضور کو پوچھا گیا یا رسول اللہ ابراہیم کڈے سونے سن آپ نے فرمایا ابراہیم نو ویکھنا تے میں محمد دا چہرہ ویکھا میں ایڈے سونے سن حضرت جناب ابراہیم علیہ السلام دی ماں والدہ محترمہ اپنے بیٹے دا چہرہ ویندیاں نے تے میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی روح تڑپی میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ترجمہ کینے فرماندے نے آپ فرماندے نے سورج وانگے ہوئے نورانی میں تھا جی سورج وانگ نورانی میں تھا اتے نظر نہ کی دی جا آوے جے پتھر دل والا کے تے اکھیں پانی آوے حضرت ابراہیم علیہ السلام مفسرین نے فرمایا امام فخر الدین رازی رحمت اللہ علیہ سے ایک بات لکھی ہے آپ فرماتے ہیں کہ اے جڑا میاں صاحب نے فرمایا کہ سورج وانگ نورانی متھا حضرت ابراہیم دا متھا بڑا حسین سی خوبصورت سی وجہ ایسی کہ اس متھے وچ میرے مصطفیٰ دا نور چمک حضور دا نور مبارک موجود سی جناب ابراہیم علیہ السلام بیلا گزردیاں جدوں آپ 3 سال دی عمر ہوئی نا تو حضرت ابراہیم علیہ السلام نے ایک دن ماں نو آکھیا ماں باہر دا بھی کوئی جہان ہے سورج دیاں کرنا ہن ویکھو تے ایک اور بات عرض کراں لوکی آندے نے نبی ساڈے ورگا استغفر اللہ معاذ اللہ عقل دے انیا نبی تے بڑی دور دی بات ہے تو تے حضرت ابراہیم نو ویکھ حضرت ابراہیم علیہ السلام 3 سال سورج دی روشنی نہیں ویکھی 3 سال تازہ ہوا نہیں ملی بندے نو تازہ ہوا نہ ملے تے جھٹکے مر جاندا ہے لیکن ابراہیم زندہ نے اور 3 سال زندہ نے یہ تو نبوت دا اعجاز تے اعزاز ہوندا ہے حضرت ابراہیم علیہ السلام اماں باہر بھی کوئی جہان ہے فرمایا ہاں پتر ہے دروازہ کھولیا حضرت ابراہیم باہر نکلے باہر ویکھیا جانور چردے نے سورج چند ستارے ہوا فضا خلا دنیا دا جہان ہے حضرت ابراہیم علیہ السلام نکل دے ویکھ دے اماں نو پوچھتے نے اماں یہ جہان بنان والا کون ہے
یہ کنے بنایا ہے؟ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی والدہ سوچی پی گئیاں تے فوراً دل وچ خیال آندا ہے اے بچہ اوہی بچہ ہے، اے بچہ اوہی بچہ ہے جدی خواب وچ نشاندہی ہوئی سی کہ ایک ایسا بچہ پیدا ہوئے گا جڑا تیری سلطنت نو تباہ و برباد کر دے گا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی اماں جان آندیاں نے بیٹا انج دے سوال نہیں پوچھی دے۔ آپ نے اگلا سوال پوچھ دیتا، آندے نے اماں مینوں پالن والا کون ہے؟ فرمایا تینوں پالن والی میں ہاں۔ اماں تینوں پالن والا کون ہے؟ فرمایا مینوں پالن والا تیرا ابا ہے۔ ابے نوں پالن والا کون ہے؟ انہیں کہ تیرے ابے نوں پالن والا نمرود ہے۔ آپ نے فرمایا نمرود نوں پالن والا کون ہے؟ نمرود دا پالن ہار کون ہے؟ ہن ماں سوچی پی گئی، آکھن لگی پتر جے لوکاں نوں یہ گل پتہ چل گئی تے اگے ہی وہ جان دے دشمن نے، پتہ نہیں کی بن جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت خلیل الہی علیہ السلام ماں دے پیر پھڑ کے آندے نے اماں جس رب نے انہاں حالاتاں وچ مینوں پیدا فرما لیا نا تے گھبرا نہ، انہیں اینیاں مینوں شانہ دے کے بھیجیاں نے، اگر اے نمرود دے ہواری مینوں بلدی اگ وچ بھی سٹن گے اللہ مینوں اوتھے بھی محفوظ ہی رکھے گا، کیونکہ اللہ نے مینوں دنیا تے بھیجیا ہے۔ جناب خلیل علیہ السلام ویلا گزردیاں اپنے گھر گئے، ہن بتاں والے گھر پیدا ہوئے نے، بتاں والے گھر پیدا ہوئے نے۔ یاد رکھنا یہ بتاں دی پوجا حضرت نوح دے دور تو شروع ہوئی ہے، اس تو پہلے بتاں دی پوجا نہیں سی۔ انہاں دے بابے سن بدھ، سوا، یغوث، یعوق تے نصر، یہ 5 بابے سن۔ وہ جیڑا مردہ سی وہ دا بت بنا لیندے سن، جیڑا مردہ وہ دا بت بنا لیا، بتاں دی پوجا شروع ہو گئی۔ پھر مورتیاں تے معاملہ آ گیا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے گھر بھی مورتیاں بنائیاں جاندیاں سن تے ویچیاں جاندیاں سن۔ آپ دے چچا آزر انہیں بھی بت بنانے، ون سونے بت بنانے تے اپنے پتراں نوں کہنا لو بھئی ویچ کے آؤ۔ انہیں ابراہیم نوں آکھیا بھئی توں بھی پیسے کمایا کر۔ حضرت ابراہیم نے فرمایا ٹھیک ہے۔ ہن انہوں نے بت لے کے ٹرنا، مونڈے تے رکھیا ہونا، بت لے لو بھئی، یہ بارش بھی برساندا ہے، یہ حفاظت بھی کردا ہے، یہ روٹی بھی دیندا ہے، رزق بھی دیندا ہے، شفا بھی دیندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بت پھڑیا تے گلے 'چ پائی رسی، تے گلے 'چ رسی پا کے تے جناب ابراہیم گلیاں وچ لے کے ٹر پئے۔ ہن دوجے بھرا آواز دیندے نے بت لے لو جڑا بارش برساندا ہے، یہ آواز لاندے نے بت لے لو جڑا بارش نہیں بسا سکدا۔ انہیں کہنا بت لے لو جڑا شفا دیندا ہے، انہیں کہنا بت او لے لو جڑا شفا نہیں دیندا۔ انہیں کہنا بت لے لو جڑا رزق دیندا ہے، انہیں کہنا او بت لے لو جڑا رزق بھی نہیں دیندا۔ انہیں ہر آواز حضرت ابراہیم نے الٹ آواز نکالنی۔ پھر آپ نے کی کیتا؟ حضرت خلیل نے بت پھڑیا تے نالی 'چ ڈوبا دیتا، وہ دی گردن تو پکڑ کے نالی 'چ ڈوبا دے کے تے لوکاں دے سامنے آندے نے لوکو اینوں اپنا محافظ بنائی پھر دیو، جیڑا اپنے آپ نو میرے کولوں نہیں بچا سکیا وہ تہاڈی حفاظت کی کرے گا۔ ہن توجہ کرنا، حضرت خلیل ٹردیاں نا بازار دے وچوں جا رہے ہیں، ایک دروازہ کھڑکی کھلی، وڈیری اماں ابراہیم توں بھی بت پیا ویچنا ہے؟ جی اماں میں بھی بت پیا ویچنا۔ آکھن لگی ساڈے خدا تے انج راضی ہوندے نے جے انہاں دے سامنے چڑھاوے چڑھائیے، انہاں دے سامنے پیسہ خرچ کریے، انہاں دے سامنے دمبے تے بکرے دئیے، یہ تے تاں راضی ہوندے نے۔ تو جڑے رب نو مننا تیرا رب کیویں راضی ہوندا ہے؟ جملہ سن جناب خلیل علیہ السلام حضرت ابراہیم مسمہ دے جملے سن کے جناب خلیل الہی علیہ السلام فرما دے نے اماں اے پیسے لینا تیرے بتاں دا خاصہ ہے، اللہ اماں اے پیسے لے کے چڑھاوے لے کے اے تے بول نہیں سکدے تے چل نہیں سکدے، انہاں وچ تے قوت تے طاقت کوئی نہیں۔ آکھن لگی تیرا رب کیویں راضی ہوندا ہے؟ جناب خلیل علیہ السلام فرما دے نے اماں میرے رب دی شان ہے وے، میرے پروردگار دی شان ہے وے، ساری زندگی گناہاں وچ گزر جائے، ساری زندگی جرم کردیاں گزر جائے، ساری زندگی حرام کردیاں گزر جائے، ساری حیاتی او دی نافرمانی کردیاں گزر جائے، اماں میرا رب ایڈا رحیم ہے، آندا ایک واری سجدہ کر لے میں سب کچھ معاف فرما دیاں۔
اے میرے رب دیاں شاناں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اما کہن لگی مینوں بھی بت دے دے، میں بت خریدنا چاہنی ہاں۔ جناب خلیل علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام اما نو آندے نے اما پہلا بت کتھے ہی؟ آکھن لگی چور چوری کر کے لے گئے نے، چورا میرا بت چوری کر لیا ہے۔ حضرت ابراہیم مسکرا پے، مسکرا کے آندے نے اما او بت کیڑی شے دا سی؟ آکھن لگی میرا رکھوالا سی، میرا چوکیدار سی۔ جناب خلیل علیہ السلام مسکرا کے آندے نے اما کڈی عقل دی ماری ہے جڑا اپنے آپ چوری ہو جائے، جنوں کوئی چوری کر کے لے جائے، وہ کسے دا رکھوالا کیویں ہو سکدا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ ماں کہن لگی ابراہیم کیا تیرا رب حفاظت کردا ہے کہ نہیں؟ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اما میرے رب دی شان ہے وے، میرے رب دی شان ہے وے۔ اللہ فرماندا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنۃ ولا نوم۔ آکھن لگا میرے رب دی شان تے وے جڑا سدا زندہ ہے تے سدا ہی رہنا ہے، اور زندہ تو ہٹ کے لا تأخذہ سنۃ ولا نوم، میرا رب تے کدے بے خبر ہی نہیں ہوندا۔ اما آکھن لگی پھر انج کر مینوں اپنے رب نال ملا دے، کنج ملے گا؟ لبدا ہے، نظر آوندا ہے؟ فرمایا اما میرا رب لبدا نہیں، میرا رب لبدا نہیں، پھر مینوں کنج پتہ لگے گا تیرا رب کنج دا ہے؟ حضرت خلیل علیہ السلام آسمان والے ویکھیا، آکھیا مولا بندی تیری ہے، کھیڑے پی گئی ہے، آندھی تینوں ویکھنا ہے، بغیر ویکھنوں تینوں تیرا کلمہ نہیں پڑھنا، تینوں مننا نہیں۔ حکم آیا خلیل تو اشارہ تے کر، اسی اپنے جلوے بھی بخا دے، تو اشارہ تے کر، تو اشارہ تے کر۔ جناب خلیل علیہ السلام مائی نو غسل دعایا، غسل دعا کے جناب خلیل علیہ السلام مسلے تے بٹھا کے آندے مولا میری فریاد تیری بارگاہ دے اندر، اج نبی دی عزت تیرے ہاتھ دے اندر، اج نبی دا پردہ تیرے ہاتھ دے اندر۔ جناب خلیل علیہ السلام اپنا متھا زمین تے ٹیک کے جناب خلیل سجدہ کر دینے، جناب خلیل سجدہ کر دینے۔ جدو سر سجدے وچوں اٹھایا اما دا چہرے تے رونقاں نے مسکرا رہی ہے۔ اللہ اکبر۔ جناب خلیل فرماندے نے اما چہرے تے مسکراہٹ کیوں ہے؟ اے رونقاں کیڑی وجہ تو نے؟ ماں بول کے آندی اے ابراہیم جدو میں سر سجدے وچ پایا ہے ادو بڑی حسین شکل نظر آئی ہے، میں نہیں جان دی او شکل کیڑی سی، او شکل کون سی؟ پروردگار فرماندا ہے اماں، پروردگار فرماندا ہے اماں کوئی شکل عام نہیں، میرے رب نے تینوں اپنا جلوہ عطا فرما دیتا۔ سارے بولو اللہ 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 اللہ۔ اللہ نے اپنا جلوہ دے دیتا ہے۔ ہن بڑے سارے اعتراض ذہن میں اٹھن گے، میں حوالہ وکھاڑ نوں تیار ہاں، لیکن حضرت خواجہ حسن بصری تابی نے نبی نو ویکھیا نہیں، آپ نو کسی نے پوچھا رب نو ویکھیا جی؟ انہوں نے فرمایا میں 100 باری رب ویکھیا ہے، میں 100 باری رب ویکھیا ہے۔ ہن اللہ دا چہرہ ساڈے ورگا تے نہیں، وہ تو انہاں چیزاں تو پا کے کما یلیق بشانی، اللہ دا جلوہ جویں او دی شان دے لائق ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام جدو مائی نے رب دا جلوہ ویکھیا آکھن لگی کلمہ پڑھا تے غلام بنا دے۔ اور جدو حضرت خلیل دا وصال ہوندا ہے، آپ دے وصال دے موقع تے جدو فرشتہ آیا نا جی لین آیا تو فرمایا میں تے نہیں جانا لے، کڈا بڑا فرق ہے، تیری تے میری جرت ہے فرشتے نو کہن دی میں نہیں جانا؟ حضرت ابراہیم فرمایا میں نہیں جانا لے، جا واپس ٹر جا۔ فرشتہ واپس ٹر گیا۔ یا اللہ تیرا نبی تے راضی نہیں، اگو جواب کی ہوندا ہے؟ فرمایا جا میرے خلیل نو کہہ ایک یار دوجے یار نو ملنا چاہتا ہے، ایک یار دوجے یار نو ملنا چاہتا ہے۔ فرشتہ پھر آ گیا جی اللہ فرماندا ہے ایک یار دوجے یار نو ملنا چاہتا ہے، تو فرمایا پہلا کیوں نہیں دسیا؟
पहला क्यों नहीं दसा हूँ ही आपने चादर लई लेटे फरमाया आ जा। हज़रत खलील अलैहिस्सलाम वो हस्ती है 70,000 नबी जिस नबी की नस्ल चो पैदा होए, जिस नबी की पुश्त विचों पैदा होए। मेरे भाई अज उस नबी दियाँ यादां मना रहे हैं पूरी दुनिया के लोग। कोई मकामे नबूवत मन्ने भावें ना मन्ने, इब्राहिम की सुन्नत पर अमल करना ही पैना है, तां ही तेरा हज कबूल है। दुआ है अल्लाह पाक सब की हाज़री कबूल फरमाए। एक दो सवाल ने वो बस दिन में रख लो। कुर्बानी के हवाले नाल, कुर्बानी के हवाले नाल जी इज्तिमाई कुर्बानी का मामला होंदा है ना, 2 3 4 भाई रल के एक जानवर हिस्सेदार हो जाते हैं। याद रखियो लेले विच नहीं हो सकते। मैनू ये भी फोन आया अगले दिन कि जी लेले महंगे ने, 2 बंदे रल के ले लईए। बकरे विच हिस्सा नहीं हो सकता, बड़े जानवर विच 7 हिस्से हो सकते हैं। ठीक है जी, अपनी तौफीक के 2 हिस्से पा लो, 3 हिस्से पा लो, 4 हिस्से पा लो, लेकिन जिन्ने हिस्से पाओगे उन्होंने नामीनेट करना है। मसलन मैं अपनी मिसाल दसना जी, मैं 2 हिस्से पाए ने एक बड़े जानवर दे विच, नामीनेट हो गए ने। मसलन मैं नामीनेट करने अपने आप नूं और अपनी वाइफ नूं मैं नामीनेट कर दिता, क्योंकि मेरे वालिदैन दुनिया ते कोई नहीं। असीं की करने आ, जिंदे रह जाते हैं तो मुर्दियां नूं सवाब पहुँचाने बई कुर्बानी नहीं। पहले जिंदियां ते लाजम है, जो दुनिया ते मौजूद ने, मुर्दियां ते कुर्बानी वाजिब नहीं। हाँ दुआ करो अल्लाह सवाब जरूर दवे, ये और कमी कोई नहीं उस बार गवे। नामीनेट करना चाहे 2 बंदे रल के ले लैन, 4 लैन या 7 बंदे रल जान, कोई हरज नहीं। फिर एक और बात जी, 7 बंदियां नूं छुरी नूं हथ लवाना जी कुर्बानी के टाइम, ये भी कोई ज़रूरी नहीं, सिर्फ इजाज़त ज़रूरी है। उस तो बाद जदों जानवर ज़बह किया जाता है उसमें जी 7 बंदियां दा मौजूद होना भी ज़रूरी है, ये भी कोई ज़रूरी नहीं, जस्ट इजाज़त होना काफ़ी है। हाँ जी भाई जी, उमूमन इस तरह होंदा एक बंदे नूं मुख्तार बना दिता जाता है, वो बंदा जिहड़ा ना वो जानवर खरीददा फिर सारे हिस्से ये जिहड़ा ना कसाई की मजदूरी भी ये ही शामिल होएगी। मतलब 70,000 का जानवर आया, 10,000 मजदूरी है, 80,000 रुपया, उन्होंने 7 हिस्सों में तकसीम करो और कोशिश करो 1 रुपये का भी अगां पिछा ना हो, क्योंकि इस मामले में। अच्छा एक और बात जी, क्योंकि मेरे नाल पेश आया, उमूमन कई लोग करते हैं कि जी 40 50 45 50,000 रुपये का जानवर लैन का, छोटे जानवर उन्हां दियां उम्रां नहीं जे पूरियां हुंदियां, याद रखो 2 साल जरूरी है। वो दिल नूं बस तसल्ली देने वाली गल है कि जी मैं कुर्बानी कीती है, उन्हां दियां उम्रां नहीं पूरियां हुंदियां। वड्डे जानवर वास्ते 2 साल की उम्र होना जरूरी है। छोटे जानवर लियाओ, उमूमन इस तरह हुंदा चलो जी 30,000 का 35,000 का बकरा होना जी 10-15,000 होर पाओ तो जी 7 कर लवो, लेकिन ये वेखो 7 के काबिल है, उसकी उम्र पूरी है कि नहीं, ये लाजमी है। मैनू भी यही आफर हुई है, छड्डो जी 2 हिस्से तो 20,000 तुसां कीता या 25,000 कीता तो 25,000 होर पाने तो छोटा जानवर लै आने। मैं कहना भाई कम अज़ कम जिहड़ियां शराइत ने वो साडे जिम्मे ने पूरियां करनियां। तो मेरे भाई इन्हां चीज़ों जरूर मद्देनज़र रखो, खास तौर पर इज्तिमाई कुर्बानी ते बड़े सारे मामलात हुंदे ने। अल्लाह ताला सब नूं अमल ता फरमाए। मजीद मेरे जिस साथी ने ज़रूरत है रब्ता कर सकता है, फारूक हार्डवेयर वाले, उन्होंने वालिद साहब अलहाज